بازار عشق دے وچ منافع دا کر وپار واہ واہ بازار عشق دے وچ منافع دا کر وپار بازار عشق دے وچ منافع دا کر وپار چلا جائے گا سارا سکون بیچ کے ہنجو خرید کیتے واہ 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 جی واہ کیا بات بازار عشق دے وچ منافع دا کر وپار سارا سکون بیچ کے ہنجو خرید کیتے تے عورت دے شکاری کو واہ میرا پیغام دے دے وہ واہ محکوم طبقے دے سب لیکھنا چاہیے عورت دے شکاری کو میرا پیغام دے دے وہ کہ شکاری کتا بھی پٹیندا نہیں شکاری کہ شکاری کتا بھی پٹیندا نہیں شکاری تے بدحالی دا ڈینہ رات ہزور سائیں واہ خوشحالی دے جان جان وظیفے پڑھیں واہ بدحالی دا ڈینہ رات ہزور سائیں استاد جی بدحالی دا ڈینہ رات ہزور سائیں خوشحالی دے جان جان وظیفے پڑھن بے مانا دے گھر ساری خوشحالی ہے واہ انہاں ایج ہے تا سائیں کوئی صحیفے پڑھن واہ تے اقبالی مسجد مزاراں تے پیر واہ تے اقبالی مسجد مزاراں تے پیر سارے چندے تے موکھا نمازاں نیاز مندی لکھی نہیں ٹلی انہاں سب کنوں ایویں لگ دے جو سارے لطیفے پڑھن واہ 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 تے پہلے بندے تے دولت دی چھاں دیکھتے واہ پہلے بندے تے دولت دی چھاں دیکھتے پیچھے دکھ لیندا اپنے اے آثار ہے استاد جی پہلے بندے تے دولت دی چھاں دیکھتے پیچھے دکھ لیندا اپنے اے آثار ہے سکھ چھہ چھہ کے آندے چھہاکل جو ہے سکھ چھہ چھہ کے آندے چھہاکل جو ہے بہوں بولتے تے اصلو ہی بیکار ہے تے بھاویں سکھ بھی ہوئے ڈوکھ تنے دے ودا اپنے پہاڑ دی جائے بنے دے ودا تم اقبالی ڈوکھ تو میں قربان ہاں ڈاڑھا لاجپال ہے تے وفادار میں دعوت کلام جیسا سارے نہایت ہی محترم المقام عزت مآب استاد محترم بزرگ شاعر کمپیٹنٹ شاعر اور سارے استاد محترم دی خصوصی شفقت دے نال انہاں دا ایک خاص مقام ہے جناب والا ایک نعرہ لے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد مانٹھار کی آمد سونے دی آمد مدنی دی آمد میں دعوت کلام جیسا سائیں سارے بزرگوار نجم الحسن خاور سائیں کو کہ تشریف کے نام میں اپنے خوبصورت کلام نال صدق اللہ کو منور ہم فقیروں سے دوستی کر لو واہ ہم فقیروں سے دوستی کر لو گر سکھا دیں گے بادشاہی کے حسین پردہ کیا بات ہے حسین لکھتا حسین پردہ حسین لکھتا حسین پردہ سبحان اللہ کیا بات سبحان اللہ حسین لکھتا حسین پردہ حسین لکھتا حسین پڑھنا حسین پردہ سمجھ نہیں آدھی ہے میں کو خاور میں لکھتا کیا ہاں تے پڑھتا کیا سمجھ نہیں آدھی میں کو خاور میں لکھتا کیا ہاں تے پڑھنا پڑھتا کیا کیا بات کیا بات نعت شریف ایک حاضر خدمت ہے بڑی کوشش کی ہے اس دفعہ میں پہلے کہ نہیں ادھی کوشش میں کہا جس زباں ہے میری اور سر نگوں قلم واہ چلو بھائی آج زباں ہے میری اور سر نگوں قلم بہت اچھا کیا بات ہے ایک قطع یاد ہے میں دو بار جی بالکل عشق ہو جائے کسی سے واہ واہ کوئی چارہ تو نہیں واہ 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 عشق ہو جائے کسی سے کوئی چارہ تو نہیں کوئی چارہ تو نہیں ہاں محمد پہ مسلمان کا اجارہ تو نہیں واہ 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 روشن کرے عشق ہو جائے کسی سے کوئی چارہ تو نہیں کوئی چارہ تو نہیں ہاں محمد پہ
मुसलमान का इजारा तो नहीं, वाह आप ही उनके तसव्वुर से संवर जाता है। वाह मैंने खुद अपने मुकद्दर को संवारा तो नहीं। क्या बात है, उनके तसव्वुर से संवर जाता है। आप ही उनके तसव्वुर से संवर जाता है। वाह मैंने अपने मुकद्दर को आप ही उनके तसव्वुर से संवर जाता है। हाँ, मैंने खुद अपने मुकद्दर को संवारा तो नहीं। वाह जी वाह, क्या बात है, मीर महबूब। वाह आजिज़ जुबान है मेरी और सर निगू कलम, वाह हाँ जी, उठता नहीं है हाथ में ये नात का अलम। वाह होगा असर कहाँ भला मेरी जुबान में, वाह वाह, होगा असर कहाँ भला मेरी जुबान में, मेरी जुबान में। हर जर्रा नात खां है कुल्ले जहान में, बेशक बेशक। हर जर्रा नात खां है कुल्ले जहान में, कुल्ले जहान में। महबूब उसका जो कि है मालिक के खुश्क तर, वाह महबूब उसका जो कि है मालिक के खुश्क तर। हाँ, जन्नत तो उसके बच्चों का है खेलने का घर। वाह जी वाह उसके बच्चों का है